یوسف نو ویکھ کے لوگ مر گئے، سونے وہ بھی بڑے، پر واہ حسین دیا نانیا میں تیرے حسن تو سونیا صدقے ہی جاواں۔ یوسف سونے انہوں نے ویکھ کے دنیا مردی رہی، میرے نبی قبر چونا مردیاں اٹھ کے بہ جانا ہے، تیرے آن تو صدقے، تیرے جمال تو صدقے، میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے، مینوں قسم رب کعبہ دی وہ ساری دنیا دے حسینہ دا جمال ایک پاسے تے محمد دی زلف دا وال ایک پاسے۔ زلیخا یوسف نو جے ویکھ لیندی، کدی پیچھے نہ یوسف شامی دے پیندی۔ خامد اپنی بیوی دے قریب ہو کے کہندا جے ایڈا ہی سونا سی تے سونے دا نام کی سی؟ تے بی بی نو خیال آیا ہاں ہائے نام تے چیتا ہی نہیں رہا، حسن ہی ویکھ دی رہ گئی۔ مائی نو خیال آیا میرے خامد ڈانٹ کے تے جھڑکا مارنی ایڈے سونے دا نام کیوں نہیں پوچھیا؟ مائی نے کولو ہی ڈر دیا حضور دا نام رکھ لیا تے اپنے شوہر نو کہہ لگی آج ساڑھے گھر نا مبارک آیا سی۔ کون آیا سی؟ یا اللہ جڑا اچھا بولے آج دے گھر بھی آ جائے۔ کون آیا سی؟ پھر بولے آج کون آیا سی؟ مبارک دا مانا برکت والا، انہیں برکت ویکھی سی نا نبی دی، کہنے لگی مبارک آیا۔ شوہر کہنے لگا پھر آج تو بعد میں بکری چارن دور نہیں جانا، کدے مبارک آوے تے پھر بچے نو بھیجی میں مبارک ویکھنا مانگا۔ شام نو بکریاں چار کے ہونا پہلا ہی قدم ویڑے چ رکھنا نا تے بی بی نو پوچھنا آج مبارک آیا سی؟ بی بی کہنا نہیں آیا۔ مائی نے کھانا رکھنا تے خامد نے کھانا ہٹا کے کہنا کھانا پھر کھاواں گا، پہلے مبارک دی کو گل سنا۔ مائی دے کل ایک کوئی گل روز اوہی سنا دیتی ہے، وہ کھانا بعد کھاندے نے محمد دا ذکر پہلے کر دے۔ انہاں دے ویڑے روز مصطفیٰ دے میلاد دی محفل سج جاندی، اور روز میرے نبی دا ذکر کر دے پھر کھانا کھاندے۔ وقت گزردا جا رہا گزردا جا رہا گزردا جا رہا۔ ایک دن معبد فرما دی کہ میں اپنے پنڈ دی دکان تو سودا لین گئی، سودا نہ ملیا، بچے نو انگلی نہ لگایا تے ٹوڑی ٹوڑی مدینہ دی منڈی آ گئی، آپ یہ سودا خریدیاں تے بچہ ماں دی انگلی ہلا کے کہنے لگا اماں او بے کون پہ جاندا ہی؟ حضرت صدیق اکبر پہ گزر دے سن۔ مائی کہہ لگی یہ کون ہے؟ تے بچہ کہہ لگا اماں یہ اس دن مبارک نہ لایا سی، اے اس دن مبارک نہ لایا سی۔ مائی قریب آگے کہنے لگی بے مبارک کتھے صدیق اکبر فرمان لگے مائی کیڑے مبارک دیاں گلاں کرنی ہے؟ کہنے لگی او جڑا تیرے نال لے آیا آپ ٹر گیا ہے، میری کلی جو چانن نہیں پیا مکداؤ۔ فرمایا آجا مائی تیرا مبارک ملا کے لے آیا۔ مائی صدیق اکبر مائی نو نبی دی بارگاہ چلے آئے۔ مائی سارا دن دید کر دی رہی، جدو شام ہوئی کلمہ پڑھ کے گھر آ گئی۔ خدا خامد بکریاں چار کے آیا، انہوں کلی جو پہلے دیاڑے والا نور نظر آیا تے بی بی نو کہنے لگ دا جو مبارک آیا سی، کہنے لگی مبارک نہیں آیا اج میں گئی سا۔ کہنے لگا میں نو کیوں نہیں بلایا؟ کہنے لگی فکر نہ کر، نہ گھر بے خیاں پپا بے خیاں، جدو دل کرے گا جا کے ملے آواں گے۔ ساڈا مبارک ہوئے جنوں جگ محمد کہندا، ساڈا مبارک ہوئے جنہوں سارا جگ محمد کہتا ہے۔ گرامی قدر حضرات، تو آواز آئی تینوں دے کے نہیں تینوں بنا کے فضل بھیجے آئے، تو جدروں جدروں لنگ دا جاویں گا، فضلان دے چھٹے مار دے جاویں گا۔ فضلن کبیرہ، اللہ نے فرمایا میرا سب تو وڈا فضل کملی والا، فضلن کبیرہ، میرا وڈا ہی فضل کملی والا۔ ایسا فضل جدروں لنگ جاندہ ہے، پاویں وہ حلیمہ دی کلی چو لنگ جاوے، پاویں سیدہ آمینہ دے شکم چو گزر جاوے، اور جتھو لنگ جاندہ نا رب کعبہ دی قسم اگاراں بھی آج اعلان پیاں کر دیاں کہ ساڑھے چو خدا دا فضل وس کے گیا ہے۔ اور جڑی جڑی کلی چ جاندہ ہے حضرت جابر دے گھر ٹر جاوے تے مردے پتر ہی زندہ کر آؤندہ ہے، کیونکہ فضل ہے نا وہ جدرو لنگ دا فضل کر جاندہ ہے۔ یہ دیتے میں گفتگو کرم مفصل بے شمار راتاں درکارن کہ میرا نبی کیویں فضل ہے، تے جو دی رحمت دے میں ذکر چھیڑا پھر رحمت دیاں گلاں علیحدہ نے، یہ میں دیاں نعمت دا ہومن تا ذکر چھیڑا وہ پھر وکھرا موضوع ہو جائے گا۔ فضل کیویں میں، رحمت کیویں میں، نعمت کیویں میں، ایک بہت طویل داستان ہے۔